حمد و ثنا کے بعد ساری خدمت نظم پیش کی جاتی ہے بڑی مختصر. حضرت مولانا حبیب الرحمان صاحب یزدانی تشریف فرما نے. انہوں نے کل 70 دنوں تو بعد خطبہ جمعہ ارشاد فرمایا. انہوں نے جمعے تو متاثر ہو گئے, اتنے ہی فوراً کاموں کی یہ نظم میں اتنے ہی پیش کی تھی تاری خدمت پیش کرنا. شاء اللہ جمعہ پڑھایا مولانا یزدانی نے, ماشاء اللہ جمعہ پڑھایا مولانا یزدانی نے, ماشاء اللہ جمعہ پڑھایا مولانا یزدانی نے. یاد پرانی تازہ کی تھی بابا شیر ربانی نے, یاد بابا شیر ربانی نے. 70 دن تو بعد ایسے کدے آئے اللہ دا شیر. کتے یہ نامک پا ٹھہرے, وہ کتے یہ نامک پا ٹھہرے, کتے لائی اینی دیر. اے دیوانے تے پروانے ڈب گئے وچ گھومن چیر. چن وسیدت غائب ہویا چار چفیرے پیا اندھیر. وہ کملے وانگو پوچھے گائے کتے گئے دل جانی نے. یاد پرانی تازہ کی تھی بابا شیر ربانی نے. شیر ربانی, شیر ربانی, شیر ربانی. مولانا نے مضمون اللہ میاں دی توحید, پاک نبی دی تابعداری, شرک و بدعت دی تردید. لوگ سبحان اللہ پہ آکھن سن دے جدوں قرآن مجید. کہندے لال کتھوں آیا اس سونے دی کریے دید. او فاضل نوجوان خطیب ملت لاکانی نے. یاد پرانی تازہ کی تھی بابا شیر ربانی نے. مولانا دا سنن بیان مشرک بدتی ہون حیران. مطلب اہل حدیث دا بدلا دیکھ کے ہو گئے نے پریشان. قتل کرو منصوبہ پڑیا دنیا تو اے دعوے جان. جنوں رب بچارے ہوندا کون, جنوں رب بچارے یارو ہوندا کون کرے نقصان. حالے قسمت دے وچ ہے باقی دانا پانی نے. یاد پرانی تازہ کی تھی بابا شیر ربانی نے. اگست دی 14 دی تاریخ وقت دوپہر دا منگلوار 1984 سنت گاموں کی دیر بادار. دشمن حضرت مولانا تے خنجر دے کیتے نے وار. ایسا زخمی کیتا گویا اپنے بلوں کہنے مار. شمع قمید بجاون دیے دل وچ نیت ٹھانی نے. یاد پرانی تازہ کیتی بابا شیر ربانی نے. جلدی نال محب آیا کے مولانا نو لیا سنبھال. گڈی دے وچ لوڑ بچایا داخل کیتا ہسپتال. انہوں مارن والا کیڑا جنوں رکھے گل جلال. کرن زیارت مولانا دی ویکھن والا سی گال. عملہ ہسپتال دا پوچھے کیڑے پیر